صدیق دا ہے، حوض کوثر تے بھی پہلا نمبر نبی دا ہے، دوجا نمبر صدیق دا ہے، تے جنت بھی پہلا نمبر نبی دا ہے، دوجا نمبر صدیق دا ہے۔ سبحان اللہ۔ یہ جوڑیاں ایسیاں رب نے جوڑ چھڑیاں نے جنہاں کو توڑ نہیں سکتا۔ معراج تے جانا اللہ ساتھی چاہیے، معراج دے سفر دا ساتھی میرا جبریل بڑھیا ہے، تے ہجرت دے سفر دا ساتھی میرا صدیق بڑھیا ہے۔ جبریل نے سدرۃ المنتہا دے ساتھ چھڑ دیتا ہے، اگے میرے آقا کلے گئے نے، ابو بکر کو دسیا ہے تے ابو بکر دیاں چیخاں نکل گئیاں، سونیا اگر جبریل کی جگہ تے صدیق ہوندا مر جاندا تھانوں کلیاں نہ چھڑدا۔ میں قربان جاواں صدیق تیری عظمتاں تو، جبریل نے سدرۃ المنتہا دے ساتھ چھڑ دیتا ہے، لاہوریو جبریل موڑ تک گیا ہے تے میرا صدیق توڑ تک گیا ہے۔ آج بھی ویکھو نبی دے نال ستا ہے روضہ رسول دے اندر، بولو ستا ہے کہ نہیں؟ روضہ رسول دے اندر ستا ہے میرے نبی دے نال، تے قیامت تک ستا رہے گا، کوئی مندا یا نہ منے قیامت تک ستا رہنا ہے۔ کوئی چلے تے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کوئی چلے تے میں جلاواں گا، کوئی چلدا تے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ کل وی سن نال رلے، اج وی نے نال رلے، کل وی او سن رلے، اج وی نے نال رلے، دل نہ منے جدا میں نال میرے چلے، دل نہ منے جدا نال میرے چلے، رلے ستا سونے رلے ستے سونے یاراں نوں وکھاواں گا۔ کوئی چلدا تے چلے میں جلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ آقا تے بستر تے حیدر نوں سلا کے، آقا تے بستر تے حیدر نوں سلا کے، اپنے حبیب نوں جگ تو لکا کے، تیری جولی وچ میں سلاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ اجے بھی سمجھ نہیں آئی، میں کہنا جس نوں سبھی ویکھن اکھیاں اٹھا کے، چند نوں سبھی ویکھن اکھیاں اٹھا کے، صدیق ویکھے اپنے نیناں نوں جھکا کے، چند نوں سبھی ویکھن اکھیاں اٹھا کے، لیکن صدیق ویکھے نیناں نوں جھکا کے، ہووے شک تے میں غار تے لی جاواں گا، میں تے رتبے صحابہ دے سناواں گا۔ آئیے ذرا غور کیجئے، رب سائیں انہاں تے راضی، او رب تے راضی، رب سائیں انہاں تے راضی، او رب تے راضی، باقی
صحابہ تو جان دینا بھی ایمان ہے، بلکہ عین ایمان ہے۔ جہاں دل ابو بکر دی محبت تو خالی ہے، عمر دی محبت تو، عثمان دی محبت، وہ دے دل دے اندر نہ قرآن ٹھہر سکتا ہے نہ ایمان ٹھہر سکتا ہے۔ یہ گل یاد ہے، ابو بکر وہ شخصیت ہے کہ نبی تو بعد روح زمین تے، اور حیرانگی کی بات سن لو، جب ہجرت کا سفر کرنا نا، صدیق نو نبی دے بستر تے سلایا گیا، یہ نہیں ہے نا، بول دے نبی دے بستر تے کینوں سلایا گیا؟ علی نو سلایا گیا نبی دے بستر تے۔ علی دی بڑی عظمت بیان کرتا ہے، نبی دے بستر تے علی ستا ہے۔ میں کہا ٹھیک ہے ستا ہے، ادھر انکار کر رہے ہیں، پر وہ دی عظمت بھی دے بیان کر جی گوچ بستر والا خود ستا ہے۔ وہ دی عظمت کیوں نہیں بیان کر؟ یہ نبی دے بستر تے سو کے پاک ہو گیا ہے، تے جی گوچ بستر والا خود سو گیا وہ پاک نہیں؟ عظمت ہی ایسی ہے، جس گھوڑے تے حسین سوار ہو گیا گھوڑے کی پوجا کرنا ہے، جس کندھیاں میں نبی خود سوار ہوا وہ پوجا کیوں نہیں کرنا؟ محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ہاں، ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں، ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں دا رفیق، ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں دا رفیق، تاک نظر وج دربار دا ستا کول وکیلا، محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا، رلے روزیوں باہر آنا اسا کوثر تے مل دینا، اسی کول محل دلدار دا دوری بھول نہ سیندا، قیامت کا دن ہوئے گا، ابو بکر آؤں گے، اللہ کہیں گے نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو، سبحان اللہ، نا عمل صدیق دے تولو در خلد بری دے کھولو، کیوں ریا دین تو سب کچھ وار دا اج قرض لہیندا، آج کوئی ایسا بتاؤ کائنات ایسا ہونا بولو نہیں، آقا نبی دے گھر صدیق دے گھر کو چل کے ابو بکر کون میں محمد آقا اندر آئے، میں جب پڑھنا سمجھا ابو بکر تھوڑے علیحدہ ہو نا، تھوڑے نال گل کرنا چاہنا کوئی راز دی، ابو بکر نے سونیا میرے بچیاں دی بیٹھ کے کرو، مر جان کے تیرا راز اور نہیں کرنا، وہ پورا کرانا ہی نبی دا ہم راز ہے، سبحان اللہ، جنہوں شرم نہیں آتی اس گھرانے کے خلاف بکواس کر دی، جنہوں نبی نے 27 مرتبہ اپنی زبان نبوت جو جنگ کیا گیا بول دے میں، اور حیران کی بات وہابیہ سن لو، نبی جب دنیا تو گیا تو عمر 63 سال سی، ابو بکر دنیا تو گیا تو عمر 63 سال سی، نبی نو بھی 12 دن پہلے بخار ہوا، صدیق نو بھی موت تو 12 دن پہلے بخار ہوا، سوال دے دن آقا فوت ہوئے، ابو بکر بھی سوال دے دن فوت ہوئے، اور نبی نے مسواک منگی فوت ہونے تو پہلے، تے صدیق نے بھی مسواک منگی فوت ہونے تو پہلے، سبحان اللہ، نبی نو مسواک چک کے ایسا ملتی، صدیق نو بھی مسواک چوا کے ایسا ملتی، نبی بھی دنیا تو گیا گود صدیقہ دی، ابو بکر بھی دنیا تو گیا گود صدیقہ دی، جس ٹائم سے موت واقع ہوئی میرے پیغمبر دی، اسے ٹائم سے موت ابو بکر نو آئی، اسے ٹائم سے فوت، پھر مزے کی بات، جس تختے تے پھٹے تے غسل آمینہ دے لال نو دیتا گیا، اسے پھٹے تے غسل ابو بکر نو دیتا گیا، جیڑے برتن نبی واسطے استعمال ہوئے وہی برتن صدیق واسطے، نبی نو بھی غسل کپڑے سڑے دیتا گیا، صدیق نو بھی غسل کپڑے سڑے دیتا گیا، اگے آئیے جس چار پائی دے جنازہ میرے نبی کا، اسی چار پائی دے جنازہ میرے صدیق ہے،
سبحان اللہ. ناچ ایسی مماثلت بخاؤ جیسے 1,44,000 صحابہ جو بلکہ کسی نبی نے صحابی بھی مماثلت نبی نے نواسے نو کوفیاں نے شہید کیتا ہے تے حضرت ابو بکر دے نواسے نو شامیاں نے شہید کیتا ہے. اور مزے دی بات جتھے قبر آمینہ دے لال دی اتھے ہی قبر ابو بکر دی ہے جتھوں نبی اٹھن گے اتھے ابو بکر ہو گئے. سبحان اللہ. واخر دعوانا